بسم الله الرحمن الرحيم. حضرت سیدنا جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ عنہ کولوں روایت ہے کہ حضور جان جاناں خاتم النبیین رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، لیس منا من دعا الی عصبیۃ ولیس منا من قاتل علی عصبیۃ ولیس منا من مات علی عصبیۃ، او کما قال علیہ الصلوٰۃ والسلام۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، اوہ بندہ جیہڑا لوکاں نوں تعصب دی، یعنی ناحق حمایت دی دعوت دوے، اوہ ساڈے وچوں نہیں۔ جیہڑا تعصب دی بنیاد تے لڑے، اوہ وی ساڈے چوں نہیں۔ جیہڑا تعصب دل وچ لے کے مرے، جس وقت اس دنیا توں جائے تے اوہدے دل وچ تعصب ہووے، ناحق حمایت دا جذبہ اجے وی موجود ہووے، اوہ بندہ ساڈے وچوں نہیں۔ مطلب ایہہ وے، جیہڑا اپنے تعلق دار لوکاں نال، ہوون وی اوہ ظالم یا رشتے دار ہوون لیکن ظالم ہوون، انہاں دے ظلم دی حمایت واسطے لوکاں نوں جمع کرے، اوہ اسلامی طریقے تے نہیں۔ اور جیہڑا ظالماں دے نال تعاون واسطے لڑائی مظلوماں نال کرے، اوہ وی ساڈے طریقے تے نہیں۔ جیہڑا ناحق حمایت دا جذبہ لے کے اس دنیا توں جاوے، دل وچ لے کے مرے، اگرچہ نہ اوہنے لوکاں نوں دعوت دتی سی ناحق حمایت دی، نہ ہی ناحق حمایت آلیاں لوکاں نال مل کے مظلوماں نال لڑیا وی نہیں، لیکن اوہدے دل وچ جذبہ تعصب دا سی، ناحق حمایت دا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اوہ وی ساڈے وچوں نہیں ہے۔ حالانکہ مسلمان اک ایسا جذبہ اوہدے دل وچ ہونا چاہیدا ہے کہ اوہ ظالم نوں اوہدے ظلم توں روکن دی کوشش کرے۔ حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، آپ کولوں ارشاد نبوی مروی ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، انصر اخاک ظالما او مظلوما، اپنے مسلمان بھرا دی مدد کرو، چاہے اوہ ظالم ہووے، چاہے مظلوم ہووے۔ صحابہ کرام وچوں اک شخص نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انصره اذا کان مظلوما، افرأیت اذا کان ظالما کیف انصره؟ جیہڑا بندہ مظلوم ہے، اوہدی مدد کرن دی تے سمجھ آؤندی ہے، لیکن جیہڑا ظالم ہے، اوہدی مدد میں کیویں کراں؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، تحجزه او تمنعه من الظلم فإن ذلك نصره۔ اے بندے، توں اس نوں اوہدے ظلم توں روک دے، اوہدے ظلم واسطے رکاوٹ بن جا، تاکہ ظالم مزید ظلم نہ کر سکے۔ جس وقت توں ظالم دے اگے بن بنھے دا، تے گویا کہ توں ظالم دی وی مدد کیتی ہے۔ جس وقت ظالم تیرے سامنے آون دی وجہ تیں، تیرے سمجھان دی وجہ تیں ظلم توں رک جائے گا، گویا کہ توں ظالم دی مدد کر دتی ہے۔ مطلب کی ہے؟ ظالم نوں ظلم نہ کرن دو، اوہنوں سمجھا لو، جے سمجھایا نہیں تے اوہدے اگے بن بنھو کسے وی ذریعے، تاکہ اوہ مزید ظلم توں بچ جائے۔ اسے طرح جیہڑے بندے چاہے رشتے دار ہوون، چاہے دوست احباب ہوون، ہوون ظالم، انہاں دی ناحق حمایت کردے نیں تے انہاں دے بارے پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی مثال بیان فرمائی ہے؟ حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نیں، پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے: من نصر قومه على غير الحق فهو كالبعير الذي رضع فهو ينزع بذنبه۔ کہ جیہڑا بندہ کسے قوم دی، ہووے او ظالم، انہاں دی ناحق حمایت کرے، او اس اونٹ دی طرح جنھے کھوہ چ چھال مار دتی سی۔ ہن بندے اوہنوں اوہدی دم توں پکڑ کے باہر کڈھ رہے نیں۔ کدی اونٹ نوں وی اوہدی دم توں پکڑ کے باہر کڈھیا جا سکدا ہے؟ جیویں اونٹ نوں دم توں پکڑ کے کڈھن والا بندہ اونٹ نوں بچا نہیں سکدا، بلکہ ہلاک ہی کرے گا۔ تے جیہڑا بندہ ظالم شخص دی، چاہے او رشتے دار ہوون، چاہے دوست احباب ہوون، انہاں دی بے جا حمایت کرے گا، او انہاں نوں وی بچا نہیں سکے گا، بلکہ تباہی دے دہانے تے پہنچا کے چھوڑے گا، حتیٰ کہ انہاں نوں وی جہنم دے رستے تے چلا رہیا اور خود وی جہنم دے رستے تے چل رہیا وے۔ اللہ کریم تعصب توں ہمیشہ واسطے محفوظ رکھے اور اس بیماری توں پورے معاشرے نوں پاک و صاف کر دے۔ اللہ کریم دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔